Thank you.
شاگرد پروگرام پھر سنان تو پہلا دعا مانگی جائے گی بالخصوص پانی گھاڑا بیاد میلا جناب چودھری آفتاب احمد صاحب مرحوم جناب چودھری مشتاق حسین صاحب مرحوم جناب چودھری عبدل چودھری اجاد رضا صاحب مرحوم جناب حاجی چودھری محمد لائی بسوال مرحوم جناب چودھری ابو ذر صاحب مرحوم جناب حاجی چودھری اکبر حسین آل معروف اکبر بادشاہ مرحوم تاس جناب بابا جی چودھری غلام سرور مرحوم کندریلا جناب چیئرمین چودھری گل محمد مرحوم چک دریا انہاں تو علاوہ جتنے بزرگ زمیندار دنیا فانی تو چلے گئے بابا جی چودھری محمد بوٹا چمٹ مرحوم بابا جی چودھری نذیر احمد مرحوم چمٹ آئمہ جٹا ان بزرگاں صلی اللہ علیہ وسلم دعا جی اوف تو بار مکمل طور تے پیرے سناں گے انسپیکٹر پنجاب پولیس سدا بہار آل کنٹرولر جناب چودھری محمد شہاب صاحب دی طرفوں 2000 روپے مبارکباد جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین بسم اللہ الرحمن الرحیم قل هو احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو احد اللہ الصمد اللهم لي دو بلام ندو بلام يقول له هو هو نحاد يا میرے پاک پروردگار جڑی میں دعا پڑھی اپنے سنے حبیب دے صدقے اپنی بارگاہ دے وچ قبول تے منظور فرما یا میرے مالک واسطے 124000 پیغمبر دا واسطے آل نبی اولاد علی دا واسطے تمام انبیاء غوث عبدال دا جنہاں پائیاں بزرگاں دے روح والے دعا منگی گئی انہاں پائیاں بزرگاں دے روحاں نو جنت الفردوس وچ اعلی مقام عطا فرما یا میرے مالک واسطے پیدر پاک بار امام 14 معصومین دا واسطے تمام شہیدان کربلا دا سانو سب نو آپس دے وچ اتفاق محبت اور اتحاد نارائن دی توفیق عطا فرما اللهم صلی علی سیدنا مولانا محمد و علی آلہ و صحابہ بارک سلم آمین ثم آمین پیپر دا کتھوں تے شوق لگئی مکتب عشق دے وچ داخلے لین والے پیپر دا کتھوں تے شوق لگئی مکتب عشق دے وچ داخلے لین والے غیر حاضریاں کرن والیاں دے کٹے نہ جاندے پاس ہوندے نہیں چھٹیاں لین والے اتے رشوت سفارش نہ چلدی آ پاوے ہون وچ مکران دے رہن والے آخر کار وکاس بازی لا جاندے بوئے مال محبوبا دے بہن والے چوک تہاڈے سامنے وکیل آوے چودھری ابو ذر صاحب مرحوم چند برہمن علی انہاں دی جوگ نے 6 منٹ ایک سو جناب چودھری چمٹ صاحب جناب دی طرفوں 1000 روپیہ مبارکباد صدام اپنے نام لو جی جنابی
ਤੁਚਾਰੇ ਲਾਭ ਗਿਆ ਕਰਮਾਂ ਵਾਲੇ ਸਾਡਾ ਵੀ ਸੱਟ ਗਿਆ।